الحمدللہ الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ وعلی آلہ وصحابہ الذین اوفوا وحدہ اما بعد اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ قال النبي صلى الله عليه وسلم الدنيا سجن المؤمن وجنة الكافر صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد للہ رب العالمین۔ قدم قدم پہ رحمتیں، نفس نفس پہ برکتیں، جہاں جہاں سے وہ شفیع آسیاں گزر گیا، جہاں قدم نہیں گئے وہاں ہے رات آج تک، وہیں وہیں سحر ہوئی جہاں جہاں گزر گیا۔ یا ربی صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم۔ حضرات محترم، بڑی دیر تو بعد سالاں دے سال گزر گئے، کافی دیر تو بعد خصوصاً اس محلے دے اندر تے پہلی مرتبہ حاضری ہوئی ہے۔ بہت بڑا اجلاس میرے سامنے ماشاءاللہ موجود ہے، اور پاکستان علماء کونسل دے سربراہ مولانا محمود زاہد قاسمی صاحب، زاہد محمود صاحب قاسمی مدظلہ العالی بھی تشریف فرمانے، اصل بیان انہاں دا ہونا، اور میں اس واسطے آ کے میں نے ٹائم دے دیتا بھی تاکہ جڑے بندے باہر ترے پھر دے ہیں نا وہ بھی آ جان، جدوں سارے آ جان گے تے اسی اپنی تقریر بند کر دینی ہیں، اصل تے بیان انہاں دا ہونا۔ حضرات محترم، بڑے پیارے انداز دے اندر نعت خانہ نے نعتاں پڑھیاں، بڑے پیارے انداز دے اندر ساڈے ایمان نو گرمایا۔ دعا کرو پروردگار عالم مدنی سرکار صلی اللہ علیہ وسلم دا عشق اور اللہ تعالیٰ اپنی توحید تے عمل پیرا ہون دی توفیق عطا فرماوے۔ اچھی آواز نہ آمین کہہ دیو۔ حضرات محترم، ملک پاکستان جنہ حالات دے اندر گزر رہے ہیں، ایدے تے سانو تبصرہ کرن دی کوئی ضرورت نہیں، ہر بندے نو پتا، حکومت بھی جان دی ہے، اسی بھی جان دی ہیں، تسی بھی جان دی ہیں۔ جڑی شاید دی ضرورت ہے وہ ہے امن سلامتی۔ ملک پاکستان دے متعلق دعا کریا کرو ہر نماز تو بعد، اللہ سارے پاکستان نو امن عطا فرماوے، سلامتی عطا فرماوے، اللہ تعالیٰ دکھاں تو بچن دی توفیق عطا فرماوے۔ آمین ذرا ٹھلا جا کہہ رہے ہو تسی؟ اللہ انہیں گالتے راضی ہو جاندہ۔ کسی مولوی نو خوش کرنا ہوئے تو ایڈی پرات حلوی دینی پہندی ہے، پھر وہ شاید خوش ہوئے کہ نہ ہوئے۔ ذمہ دار نو راضی کرنا پوے تو انہوں جا کے سلامی دینی پہندی ہے، اور کسی ایم پی نو راضی کرنا ہے تو انہوں بھی گارڈ آف آنر پیش کرنا پہندہ ہو دی اگے۔ ربا تو کدھر راضی ہونا؟ اللہ فرما دینے ٹیڈی پیسہ بھی خرچ نہیں ہوندہ، اچھی سبحان اللہ کہنا تو اڈا کام ہے، تو جنت دے بوئے کھول دینا میرا کام ہے۔ بشرطے کہ تقریر دے اندر امن ہی امن ہوئے، سلامتی ہی سلامتی ہوئے۔ اسی حکومت دے نال اس مسئلے تے بھی کٹھے ہیں، حکومت بھی چاہندی ہے، سارے افیسر وغیرہ سارے اسمبلیاں چاہندیاں کہ پاکستان دے اندر ڈکیٹی ختم ہوئے، ڈاکو ختم ہو جان، اور جو بھی بے ایمان قسم دے لوگ حملہ کر کے ساڑھے پولیس والیاں نو، دوسرے نو اور فوجیاں نو ختم کرن دی کوشش کر رہے ہیں۔ اسی سب انہاں دے خلاف ہاں، ساڑھا ایک کوئی نظریہ کہ ملک پاکستان دے اندر حکمران بھی صحیح سالم زندگی بسر کان، انتظامیہ والی بھی صحیح سالم زندگی بسر کان، تے پاکستان تے جننے بھی مولوی ہے سارے صحیح سالم زندگی بسر کان، کیونکہ اسی بھی بڑے مظلوم ہاں۔ پتہ نہیں لگتا کہ جڑا بندہ لے کے جا رہے ہیں لے کے کتھے جانا، وڈی نہر تے جانا یا جنگل دے اندر۔ اللہ تبارک و تعالیٰ علماء کرام نو بھی امن اور سلامتی عطا فرماوے، آمین تے کہہ دیو۔ غیر اختلافی تقریر، غیر اختلافی جلسہ جو ہو رہا، تسی کدے بھی نہیں سنیا ہوئے گا کہ اینے سنے انداز دے اندر کہ امن اور سلامتی تے گفتگو ہوندی ہوئے۔ پروردگار عالم نے، مالک الملک نے بھی جس ویلے پروردگار عالم نے انسان نو پیدا کرن دا پروگرام بنایا، اللہ نے پہلے مشورہ لیا،
सलाह मंगी किन्हां कोलों? नूरी फरिश्तियां कोलों। मालिकुल मुल्क इरशाद फरमाते ने, इज़ क़ाल रब्बुका लिल मलाइकति इन्नी जाइलुन फिल अर्ज़ि खलीफा। ए मेरे फरिश्ते हो दसो ना मैनू, मैं तुहाडे कोलों मशवरा मंगदा। रब्बा केड़ा मशवरा? इन्नी जाइलुन फिल अर्ज़ि खलीफा, मैं ज़मीन के अंदर एक खलीफा बनान लगा वां, अपना नायब बनान लगा ना, और खलीफा बना के ज़मीन के अंदर भेजन लगा। तुहाडी की सलाह है, तुहाडा की मशवरा है? पता चल गया बड़ा काम करना होवे इत्तफाक इत्तेहाद वास्ते मशवरा कर लिया जाए तो अल्लाह तबारक व तआला उहदे अंदर बरकत बहुत पैदा करता। तो मशवरा भी ऐसे बंदे ना किया जाए जिहड़ा हालात दा वाकफ भी होवे। एक आदमी किसी दे परौणा चले गया, उन्हें चंगे जनाब परौठे खड़ाए, उन्होंने नाल मक्खन ते नाल शहद वगैरह रख दिता। पहले दिन दूजे दिन होर उहदी मेहमान नवाजी की, नाल चने भी रख दिते, दही रख दिता। हुण वो जान दा ना ही नहीं लैंदा। उन्हें कहा भी काम कुम कुछ नहीं करना पैंदा ते खुराक बड़ी सोहनी मिलती है। तो टिक के बह गया। मियाँ बीवी बड़े तंग, कभी कभी तंग आ जाते अगले। वो कहने लगे कोई ऐसी स्कीम बनाइए कि ये बंदा घरों खिसक जाए, बहुत तंग आ गए, कई दिन हो गए ढीठ जाता ही नहीं। वो कहते आप लड़ाई मसनूई कर लें, जंग करने तो बाद फैसला ये को लै जाने। लड़ पे, फैसला वो को लै गया। कहने लगी बीवी कि कसम उस परवरदिगारे आलम दी जिस मालिकुल मुल्क ने साढ़े ते रहम करना, ते तैनू 2 दिन तक या 1 दिन तक इथों अपने घर भेज देना। मैं सच्ची हाँ कि ये सच्चा है? खामद कहने लगा मैनू भी कसम है मालिकुल मुल्क दी, 2 दिन तो बहुत ज़्यादा, अल्लाह ने शाम तो पहले तैनू अपने घर भेज देना। मैं सच्चा कि ये? वो कहने लगा तुसी कसमां कुसमां ना खाओ, पा के अल्लाह जिन्हें हजे 20 दिन होर मैनू इत्थे रखना। तो मैं नहीं कहता कुछ कह सकता भाई जाना चाहिए कि नहीं जाना चाहिए। पता चल गया मशवरा भी बंदा लवे ऐसे आदमियों को, खैर खा भी होवे और तुहाडे अमन सलामती तुहाडे पैगाम नूं अगे तक पहुँचा के, या 4-5 बंदे इकट्ठे करके 10 बंदे वो अच्छा मशवरा देवे। असी भी यही मशवरा देने कि या अल्लाह डाकुआं नूं तबाह किया जाए, चोरां नूं बर्बाद किया जाए, जिहड़े लोगों की ठगी ला के पैसे लै जाते हैं, कोई मझां खोल के लै जाते हैं, इन्हां नूं तबाह ते बर्बाद किया जाए। जिहड़े नमाज पढ़ने वाले लोग हैं, अल्लाह अल्लाह करने वाले लोग हैं, मालिकुल मुल्क इन्हां दे नाल अच्छा सलूक करन दी सब नूं तौफीक अता फरमावे। उच्ची जरा कह दो आमीन। घर बार आलम में दस रहे सी मालिकुल मुल्क ने फरमाई नी जाइलुन फिल अर्ज़ि खलीफा। ओ मेरे फरिश्ते हो, मैं तुहाडे नाल मशवरा करना चाहना, मैं इंसान नूं पैदा करना चाहना, ऐसा अजीम इंसान जिहदे नाल मैनू भी प्यार होवे, इंसान नूं मेरे नाल प्यार होवे। जे माहे रमज़ान आ जाए तो रमज़ान के अंदर सारिया सरगर्मियाँ दूर करके एको ही शौक होवे कि सुबह नूं उठ के रोज़ा रखन, शाम नूं इफ्तारी करन, तरावी दे मौके ते खड़े हो जान अल्लाह दे दरबार आलिया दे अंदर। मैं इदां दा बंदा मालिकुल मुल्क ने फरमाया इंसान पैदा करना चाहना जिहदे नाल कायनात भर जाएगी उहदी औलाद नाल। तुहाडा की प्रोग्राम? फरिश्तियां ने कहा या अल्लाह ये ना ही काम करें तो बेहतर है। देखो मशवरा जोड़ा होंदा ना, मशवरा उहदे अंदर तरदीद करनी, आसान आ, मन्नेगा अगला ना मन्ने। और जोड़ा हुक्म है परवरदिगार आलम दा हुक्म होवे, नबी दा हुक्म होवे, ओनू तस्लीम करना फर्ज हो जाता है। खालके कायनात इरशाद फरमांदे ने की ख्याल है, सारे कहन लगे इलाहुल आलमीन ना बंदे नू पैदा कर करया करनगे, ये झगड़े करया करनगे, अदालतां दे बहन के झूठियां कसमां खा के मालिकुल मुल्क दूजे नूं फसाण दी कोशिश करनगे। इस वास्ते करके साडी सलाह है कि नहनु नुसब्बिहु बिहम्दिका व नुक़द्दिसु लक, तेरी तस्बीह बयान करने वास्ते ऐसी काफ़ियाँ है। जिक्र तेरा गुलशन गुलशन सुबहान अल्लाह सुबहान अल्लाह, असी तेरी तस्बीह बयान करने वास्ते काफ़ी है। जिक्र तेरा गुलशन गुलशन सुबहान अल्लाह सुबहान अल्लाह, हर बज़्म में तू मौज़ूए सुखन सुबहान, मेरे नाल आखो सुबहान अल्लाह सुबहान अल्लाह। सुबहान अल्लाह कहणगे, तस्बीह करनगे, तरावी अदा करनगे ते 20 पढ़न की कोशिश करनगे। कहो सुबहान। कई बंदे बड़े शौक ना खड़े हो जाते, जिस वेले 8 तरावियां पूरी हो जाती फिर अपनी जुत्ती लभ के भजन की कोशिश करते। अल्लाह ताला सब नूं 20 पढ़न की तौफीक अता फरमावे। उच्ची जरा कह दो आमीन।
جڑے جناب علی 8 تراویاں پڑھتے ہیں انہوں نے بھی ایسے تنقید نہیں کرتے کی پتہ پروردگار علم انہوں نے 8 ہی قبول کر لو کہو سبحان اللہ خیر بہرحال میں دس رہی سی تیری خدمت اندر فرشتیاں نے کیا مالک الملک نا بندیاں نو پیدا کر جھوٹیاں قسماں کھایا کرن گے چوریاں بھی کریا کرن گے اور بابے کوڈو شاہ دے دربار دے ہوتے جا کے سجدہ بھی کریا کرن گے الہ العالمین نحن نسبح بحمدک اسی تیری تسبیح بیان کرن واسطے کافی ہیں پاکیزگی بیان کرن واسطے کافی ہیں سجدہ جڑا فرشتہ سجدے وچ قیامت تک سجدہ کرے گا رکوع دے اندر ایک قیامت تک رو کرے گا اللہ میاں مالک الملک نہ پیدا کر لڑائیاں کرنگے جھگڑے کرنگے کفر کرنگے شرک کرنگے خالق کائنات نے فرمایا انی عالم ما لا تعلمون بلند آواز میں سبحان اللہ کہہ دے قرآن نال پیار پیدا کرو قرآن دی شان نال پیار پیدا کرو کیونکہ ہے قرآن نورانی شیشہ لوگ رب دی راہ دکھلاوے جڑا اس تے عمل کماوے او کدے نہ دوزخ جاوے سبحان اللہ کہنا کنے بوٹے تو اڈے لگ گئے جنت دے اندر نبی علیہ السلام فرما دینے جڑا بندہ قرآن سن کے ایک مرتبہ سبحان اللہ کہنا جڑا آدمی نبی علیہ السلام دی شان سن کے لبا دیتے سبحان اللہ آ جاندہ پروردگار عالم نے فرما دینے پروردگار عالم خود مالک الملک او دے نام دا جنت دے اندر ایک بوٹا لا دینا کنے بوٹے لگ گئے تے جان لگا جڑا کسی دی جوتی چوکے لے جائے اگلا بوٹا بھی پڑھ دیں دینے اگلے اللہ ہر مسلمان اپنی اپنی جتی پا کے جان دی توفیق عطا فرماوے آمین تے کہہ دیو پائیو چاہے نہ پائیو اپنے آمین تے کہہ دو آمین حضرات گرامی توجہ ذرا کرو خالق کائنات تے میں قربان جاواں مالک الملک میں سن لئیے گل ربا انہاں دے اندر چنگے بھی ہونگے مندے بھی ہونگے لیکن انہاں دے اندر بڑے بڑے بے ایمان تے کافر بھی ہونگے رب کائنات ارشاد فرما دینے اور فرشتے ہو انی عالم ما لا تعلمون جو میں جاندا تسی نہیں جان دے علم غیب دیاں کنجیاں میرے کول نہیں مستقبل دے حالات نو میں جاندا اس واسطے کر کے میں ضرور پیدا کرنا حضرت انسان نو جے انہاں وچ ابو جہل پیدا ہوئے گا انہاں دے اندر ابو بکر صدیق بھی پیدا ہوئے گا سارے ایک وجہ نہیں ہوں گے نا جے انہاں دے اندر بے ایمان پیدا ہوں گے کلمہ پڑھنے والے مسلمان پیدا ہوں گے انہاں دے اندر اگر سینما دیکھن والے موجود ہوں گے انہاں دے اندر جلسہ سننے والے بھی موجود ہوں گے سبحان اللہ ہے ذکر تیرا گلشن گلشن سبحان اللہ ہر بزم میں تو موضوع سخن سبحان اللہ سبحان کنا سونا ماہ رمضان آندہ پہ آئے رحمتاں لے کے آندہ پہ آئے برکتاں لے کے آندہ پہ آئے خالق کائنات فرمودن کتب علیکم الصیام میں توڑے پہ روزے فرض کر دیتے نہیں ربا کی عطا فرمائے گا اللہ فرماندہ جڑا وضو کر کے مسجد اندر آئے گا تراویح ادا کرے گا صبح نو سحری کھائے گا اور سارا دن روزہ پگا دے گا اللہ تو ڈر کے کیونکہ ڈر نہ ہوئے تو پھر جو بندہ مرضی کر سکتا ہے جنی تھیا سخت لگی پیاس لگی وہ زور تو بعد جا کے غسل خانے کہے گا جی بسم اللہ الرحمن الرحیم پانی پہ کیونکہ تقوی نہیں خوف نہیں ہو گیا پروردگار عالم دا اللہ فرمانے لعلکم تتقون پھر میں اپنے موجود ہوتے آنا حضرات گرامی توجہ ذرا کرو رب کائنات خالق کائنات پیاس بھی لگے گی بھوک بھی لگے گی جڑا برداشت کر جائے گا رب کہندا مومنا ڈری نہ پریشان نہ ہومی جنت ایویں نہیں مل جاندے جے تو روزہ رکھ لیں گا تے بابو سیام دروازہ قیامت والے دن آپ تینوں واجہ مارے گا تو پریشان نہ ہو تیرے واسطے جنت دے دروازے کھل دے پے سبحان اللہ شوق پیدا کرو ماہ رمضان دا ذوق پیدا کرو کھان پین کی ہے سارا سال ہی بندہ کھاندہ پیندہ ہے حضرت عطا اللہ شاہ صاحب بخاری سید عطا اللہ شاہ صاحب بخاری بیٹھے ہوئے سامنے تشریف فرمازن مجمع کافی زیارت کرنے واسطے لوگ آئے سی تقریر ختم ہو گئی ایک تحصیلدار صاحب ریٹائر سی وہ کہنے لگا شاہ جی کوئی ایسا مسئلہ دسو کہ بندہ کھاندہ بھی رہے تے پیندہ بھی رہے وضو نہ ٹوٹے
نہ روزہ نہ ٹوٹے، کھانا بھی رہے تو پینا بھی رہے۔ شاہ جی کہنے لگے بھائی ایسا تو کوئی مسئلہ نہیں ہے، قرآن پاک کے اندر موجود، نہ حدیث کے اندر موجود ہے کہ بندہ کھاتا بھی رہے پیتا بھی رہے اور اس کا جو روزہ ہے وہ بحال رہے۔ وہ پھر پہ گیا مگر کہتا جی نہیں ایسا مسئلہ ضرور دسو، بندہ کھانا بھی رہے تو پینا بھی رہے تو روزہ پھر بھی باقی رہ جائے۔ شاہ جی نے بڑا پیارا جواب دیتا، آپ کہنے لگا نہیں کرے چھتر کھائی جا، جے غصہ آوے تو پیٹی جا۔ اچھی طرح کہہ دیو سبحان اللہ، چھتر کھا دی جا تو جے غصہ آوے تو پیٹی جا، تو میں فتوہ لکھ دا مور بھی لا دینا تیرا روزہ نہیں ٹوٹے گا۔ وہ بیچارہ اٹھ کے پھر اپنے گھر میں چلے گیا، پیر مولویوں نے اوکھا ہی مسئلہ دسیا۔ خیر بہرحال مالک الملک کہتا کوئی اوکھا مسئلہ نہیں، اللہ تعالیٰ فرما دینے کہ میں توڑے تیر ایام معدودات چند دن نے یہ گزار لو کہ جنت الفردوس باجہ مار دی پئیے۔ میں امن تے سلامتی دی گل کردہ سی، خالقی کائنات نے فرمایا فرشتے ہو جے انہاں دے اندر نمرود پیدا ہوئے گا، انہاں دے اندر اگ دے اندر میرے نا تے چھال مارنے والا ابراہیم بھی پیدا ہوئے گا، مالک الملک فرما دینے فرعون پیدا ہوئے گا، تے موسیٰ علیہ السلام بھی پیدا ہوں گے، تے جے انہاں دے اندر شداد پیدا ہوئے گا تے عمر فاروق جیسے سونے انسان بھی تا پیدا ہوں گے۔ اچھی آواز میں کہہ دو سبحان اللہ۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے قربان جائیے شانہ بھی بڑیاں بلاندانہ بھی بڑیاں بلاندے۔ جس ویلے مالک الملک نے فیصلہ کر لیا تے فیصلہ کرن تو بعد فرمایا کہ جس ویلے میں حضرت انسان نو پیدا کر دیواں تے پھر او فرشتے او فَقَوْلُهُ سَوْجِدِينَ سجدہ کر دینا ہے، سجدہ میں حکم دینا پہ ہوں۔ مولوی جی سجدہ غیرن جائز ہے کہ نہیں، علماء اکرام لکھ دینے نور الانوار دے اندر موجود ہے کہ آدم علیہ السلام نے سجدہ اس واسطے نہیں سکرایا گیا پہ اے معبود ہے، نہیں انہوں اللہ نے قبلہ بنا دیتا سی۔ سبحان اللہ، سجدہ تے اصل میں نہیں ہے لیکن انہوں قبلہ سمت بنا دیتا جناب آدم علیہ السلام نے، ورنہ عبادت دا سجدہ کسی زمانے جی بھی جائز نہیں۔ ایک تعظیمی سجدہ سی جڑا اس زمانے تو لے کے نبی علیہ السلام دے زمانے تک جائز رہا، لیکن حضور علیہ السلام دے زمانے جا کے سجدہ تعظیمی بھی ختم کر دیتا، جدہ مراسی سجدہ کر دے ٹول گی آئے ہیں تیرے در پہ تو کچھ لے کے جائیں گے، چار بندے سجدے پہ جاندے، رب کے چھتر تیار کر لو قیامت ڈال دن۔ اللہ تبارک و تعالیٰ امن تے سلامتی نہ زندگی بسر کرنی توفیق دے آپ کو آمین۔ خیر تسی کہو گے مولانا سیدھی تقریر کر دے جاؤ، میں کہا کدے کدے غصہ آ جاندہ جڑے بندے، اور پھر ایک غصہ میں نے کلے نہیں آندہ، حکومت میں غصہ آندہ نواز شریف نو، اور اسی طریقے نہ انہوں نے بھائی صاحب نے غصہ آندہ جب پتہ لگتا کہ 16 بندے مار دیتے، 20 بندے مار دیتے جھوٹے پیر نے، اور اس تو بعد پھر گرفتاری شروع ہو جانی ہیں۔ اسیں بھی سمجھاندے رہے ہیں پہ سچے پیران کول جاؤ جڑے 5 ویلے دے نمازی ہوں، مولا خان محمد صاحب جیسے ہوں، پیر جی عبداللطیف جیسے ہوں، ایتھے بھی سچے پیر رہندے ہوں گے۔ حضرات گرامی جے تسی اصلاح کرانی ہے تے نیکاں کول جاؤ، اور اگر بد امنی پیدا کرنی ہے تو پھر بشک پیڑیاں دے کول جاؤ جڑے پیسہ بھی کمان دی کوشش کر دیا تو تہاڈا ایمان بھی لین دی کوشش کر دیا۔ خیر بہرحال سادہ تاکیدہ علماء دیوبند اہل سنت والجماعت دا کہ کوئی پیر بنا بے پیر نہ مر، کوئی پیر بنا بے پیر نہ مر، کسے علم والے دا دامن پھڑ بے علم دے ہاتھ تے ہاتھ نہ دھر، کوئی پیر بنا بے پیر نہ مر، پیر دے پتر نو پیر نہ جانی، سنت نبوی نال پچھانی۔ کہو سبحان جڑا ہے بیچارہ داڑھی مونا تے 15 کتے او دے مگر لگے ہوئے نے تے لوگ کہا بھی اے پیر صاحب نہیں، کوئی پیر بنا بے پیر نہ مر، کسے علم والے دا دامن پھڑ بے علم دے ہاتھ تے ہاتھ نہ دھر، کوئی پیر بنا بے پیر نہ مر، پیر دے پتر نو پیر نہ جانی، سنت نبوی نال پچانی، پیار ہوئے گفتار دے وچ کردار مطابق پیغمبر، کوئی پیر بنا بے پیر نہ مر۔ بلند آواز نہ سبحان اللہ کہہ دو تاکہ سارے اوقاڑے نو پتہ چل جائے۔ رات جڑا جلسہ ہویا پاکستان علماء کونسل دا، او دے اندر ایک لفظ بھی اختلافی نہیں، کسی دا دل دکھان واسطے ایک لفظ بھی نہیں اسٹیج تو برآمد ہویا، یا قرآن دی گل ہوئی یا حدیث دی گل ہوئی ہے یا سچے پیران دی گل ہوئی۔
کننے بوٹے تواڈے جنت اندر لگ گئے، کننے ایک دفعہ سبحان اللہ کہنے واسطے۔ خیر جناب علی توجہ ذرا کردا جا، میں لمبی چوڑی گل نہیں جے کرنی، اصل خطاب ہونا ہے حضرت قاسمی صاحب دا۔ اسی انہاں دے والد صاحب دے مرید ہوندے سی، انہاں دے تھیلے چک چک کے سفراں دے اندر جاندے ہوندے سی، اور جڑے انہاں دے نال متعلق رہے الحمدللہ اعلیٰ خطیب بن گئے، کہو سبحان اللہ۔ کہ جناب علی توجہ ذرا کرو، حضرت قاسم صاحب ساڑھے بھائی صاحب دے کول بھی آندے ہندے سن، غلام محمود صاحب دے کول، انہاں دا دسترخوان بڑا وسیع ہوندا سی۔ اللہ تبارک و تعالی ایدن دی وسعت سب نو عطا فرماوے، آکھو آمین۔ دسترخوان ہے ہی نہیں تے جے کتے دسترخوان ہوندا ہے اتھے حضرات گرامی سانو کھان دا کوئی طریقہ نہیں آندا۔ سنیا پہ 3 پتیلے پے سی بھرے ہوئے اعلیٰ قسم دیاں بوٹیاں دے، جی تھوڑے تھوڑے آلو پائے سن، مسالہ وغیرہ ساریاں شے پائیاں، خوشبوواں آن۔ 3 بندے جنہوں کھانا نہیں سی آندا آ کے بیٹھ گئے۔ نبی علیہ السلام نے کی فرمایا کہ جب تواڈے سامنے مشترکہ جا سالن آوے نا تے دوجیاں دا بھی خیال رکھیا کرو، سب دا خیال رکھیا کرو، اتنا زیادہ تیز کھان دی کوشش نہ کریا کرو، کئی بندے شہید ہو جاندے ہیں۔ اللہ تعالیٰ زندگی بسر کرنے دی توفیق عطا فرماوے۔ پرانے زمانے چ پرات لے کے نالے تردے ہوندے سی، شادیاں دے موقع تے پرات لے کے تے جنوں جنہ چاہیدہ ہوندا سی وہ پا لیندا سی۔ ایک آدمی نک تھانی انہیں کھا کے ہوں بول نہیں ہوندا، پرات کول دی لنگی انہیں کہنا سی نا تھالی چ پا جو کہنا اون اون۔ نبی علیہ السلام نے فرمایا اس انداز نہ بھی کھان، بلکہ اگر تو انہوں کچھ پیاس یا بھوک باقی رہ جائے نا تے درمیان چی کھانا چھڑ دیا کرو، یا اپنے بھرا دا بھی جڑا نال دا او دا بھی خیال رکھو۔ اللہ عمل دی توفیق دے وے، آمین آکو۔ میں دس رہا سی تیری خدمت عالیہ دندہ جناب حضرت آدم علیہ السلام فرشتیاں سجدہ کیتا، رب کہنا الا ابلیس۔ اللہ تبارک و تعالی ذات گرامی امن پیدا کرنے والی، امن واسطے اللہ نے بندیاں نو پیدا کیتا، فرشتیاں نو پیدا کیتا، اس تو بعد بندیاں نو، اور خالق کائنات نے فرمایا سجدہ کرو، ساریاں سجدہ کیتا۔ ایک فسادی بھی موجود سی، فسادی سارا وہ کون سی؟ شیطان۔ شیطان نو پوچھے پروردگار عالم نے تینوں کی تکلیف ہے، اور تو کیوں نہیں سجدہ کیتا؟ کہنے لگا انا خیر منہ، میں اس انسان دے کولوں بندے کولوں بہتر ہاں۔ رب کائنات تو انہوں مٹی جو پیدا کیتا ہے تے مینوں تو پیدا کیتا اگ وچوں، اگ دی شان ہے کہ اتے نو جاندی ہے، مٹی دی شان ہے جو اوپر نو سٹ بھی دتی جاوے دھوڑ اے پھر واپس آ جاندی ہے۔ اس واسطے کر کے میں زیادہ بہتر ہاں دے نالوں۔ خالق کائنات نو غصہ آ گیا، اے فساد مچان والا ہے۔ رد الفساد کنے پیدا کیتا؟ آدم علیہ السلام تے نیک اولاد نے۔ فساد کنے پیدا کیتا؟ شیطان نے۔ اللہ ابلیس تکبر دی بنا تے سجدہ نہ کیتا، لیکن خالق کائنات دے سامنے اڑ گیا تاکہ پتہ چل جائے فسادی اے وے، رد الفساد ادھر ہے۔ اور ایہی موضوع اج بھی بیان کیتا جائے گا، دنیا نوں دسیا جائے گا، گوانڈی دے نال اچھا سلوک پیدا کرو تاکہ فساد نہ پیدا ہو گئی۔ اور اگر تسی جناب علی کچہریاں دے اندر مقدمے دائر کرنے ہیں، اوتھے بھی خوف خدا رکھیا کرو، ایویں کوئی مظلوم آدمی بے گناہ آدمی پھس نہ جاوے، مجھ ادھر چلی جاوے، وہ بیچارے دو تو معروم ہو جان۔ اس واسطے کر کے خالق کائنات فرماندے نے انی عالم ما لا تعلمون۔ سبحان اللہ، ہولی ہو گیا، اونچی ذرا کہو سبحان۔ ہر بہرحال توجہ ذرا کرتا جا، اصل تقریراں بعد دے اندر ہوں گی، میں خود بھی اوہی سنن واسطے قوالیوں چل کے آیا ہوں۔ توجہ ذرا کرتا جا، پروردگار عالم نے مالک الملک نے ماہ رمضان عطا فرمایا۔ یہ موضوع آج ایسا ہی ہے، استقبال رمضان بھی بچے چلتا ہے، اور نال نال امن تے سلامتی دی گلاں تاکہ سارے پاکستان دی تقریراں ہون تے پھر ایدن دیاں تقریراں ہون۔ الحمدللہ پاکستان علماء اہل سنت پاکستان ہی نا بلا کونسل خواہ اسی نویں نویں آئے نا ایس جماعت دے اندر نا یاد کرنا پہندا۔ حضرات گرامی توجہ اور کھل جائیں گے 2-4 ملاقاتوں میں، 2-4 جلسے ہوئے پھر تو انہوں بھی یاد ہو جائے گا، سب نے یاد ہو جائے گا۔ اور کاڑے دے اندر ماشاءاللہ عثمانی صاحب نے بڑے سونے انداز نال جلسہ رکھے، اور بڑے دیراں تو بعد جلسہ آیا ایدن دا بھی۔ اللہ تعالیٰ سب نوں جلسے کرام دی توفیق دے وے۔ ایسا آمین نے اسمان تے پہنچنا، ایسا آمین نے فی اسلام آباد پہنچنا، ایسا آمین نے جناب علی پتہ نہیں کتے کتے پہنچنا۔ ہو سکتا اللہ تعالیٰ تھوڑی دعا قبول کرے، جلسے پھر شروع ہو جا۔
لیکن علماء ایسے ہوں جویں کہ علماء کونسل کے اندر موجود ہے تاکہ نہ حکومت پریشان ہوئے نہ اسی پریشان ہوئی. جناب علی جناب پروردگار عالم نے فرمایا او شیطان اخرج منہا، تو تے فسادی، نکل جا فسادیا. پتہ چل گیا جڑا بندہ فساد پیدا کرنے والا ہوئے انہوں رکھنا ہی چاہیے جماعت دے اندر، اخرج کہنا چاہیے نکل جا، تاکہ فساد برپا نہ ہوئے، مصیبتاں برپا نہ ہون، امن برقرار رہے. مقدی مکائیے گل ذرا، میرے مدنی سرکار صلی اللہ علیہ وسلم دا قرآن کہندا ہے حضرت آدم علیہ السلام نے اللہ نے عزت عطا فرما دیتیاں، بلندیاں عطا فرما دیتیاں، اور جنہیں سجدہ نہیں سی کیتا شر پیدا کیتا، جنہیں فساد پیدا کیتا. رب نے فرمایا جے تو اتے رہا تے تو فساد مچائی جانے ہیں، اس واسطے کر کے اخرج منہا، او نکل جا زمین تے چلے آ جا، تیرے تے قیامت تک میریاں لانتاں آن گیاں. اللہ تعالیٰ لانتاں تو بچن دی توفیق دے وے، آکھو آمین. ایک فسادی اٹھیا اور بڑے عجیب انداز نہ انہیں وہ حملہ آور ہو گیا. خانہ کعبہ بن گیا. خانہ کعبہ پروردگار عالم نے بنایا، وہ دی حفاظت اخیر تک باقی رہی، کیونکہ خانہ کعبہ کالی کملی والے واسطے بنایا پروردگار عالم نے، اج تک موجود ہے، قیامت تک موجود ہے. رب نے فرمایا کائنات دیاں ساریاں مسیتاں وچوں اے امن والی جگہ ہے جتے خانہ کعبہ بنے ہیں. یہی میرا موضوع، امن والی جگہ ہے، امن والی. اور پھر خالق کہنا بلکہ اس بندے نو بھی امن مل جاندہ جڑا خانے کعبے دے کول چلیا جاوے. ایک ہے ایسی کہندے گان بجان والی، پیسہ انہوں بہت ہندہ سی، وہ بھی حج کرن چلے گئی. کدی خوف خدا آ جاندہ، خانے کعبے بیٹھی دعا منگے تے او دی ماں پچھلے پاسے بیٹھی جی کہنے گی یہ کہ اے نہ دعا کرنے کہ میں نے اللہ نچن دی توفیق نہ دے، تیرے نال ہی ساڈا نظام چلتا ہے. ایسے آدمی اگر خانے کعبے بھی چلے جان اتھے مالک الملک نو ناراض کر کے واپس آندے یا. خالق کائنات سانو اچھے اعمال کرن دی توفیق دے، آکھو آمین. ماہ رمضان دا چند پہ چڑھدا سی. دو واقعات بیان کر کے چھوٹے چھوٹے جاتی شاید اعلیٰ خطیب میتوں بھی اعلیٰ خطیب تشریف لے آوے. توجہ ذرا کرو، نبی کریم صلی اللہ علیہ وسلم فرماندے نے چند ویکھنا بھی بہت بڑا ثواب ہے. چند ویکھنا بھی بہت بڑا ثواب ہے. دعا جڑی مانگو گے چند ویکھ کے، ماہ رمضان دی یا عید دا چند ویکھ کے، اللہ تبارک و تعالیٰ تہاڈی دعا قبول کرے گا. تے پھر چند دیکھن دا بھی کوئی شوق ذوق تے طریقہ ہونا چاہیے. عورتاں عید دا چند دیکھ رہی ہیں سے تے ایک مائی انہیں پوٹی دھوتی اپنی بچی دی تے کافی سارا گند انگلی تے لگیا ہے تے نال اپنی سینے نوں کہندی نہیں اج تے چند چوں بو ہوندی ہے. اگے چند بہت سونے ہوندے سی تے اج تے نک تے ہاتھ رکھے اج تے چند چوں بو آندی ہے. کسی نے کہا کہ اپنی انگلی دھو کے پھر تینوں خوشبو آئے گی. اس واسطے کر کے جنہ چر گند رہے گا انہ چر تینوں بدبو آئے گی. پاکستان دے اندر انہ چر خوشبو دیاں ہواواں چلن گیاں جنہ چر رمضان شریف دے اندر افطاری دا اعلان ہوندا رہے. سبحان اللہ. روزے رکھن والے روزے رکھ دے رہیں گے، افطاری دا سامان ہوئے گا. کئی بندے ادھی رات میں ٹول بجا کے حضرات گرامی جگان دی کوشش کر دینے، لیکن سائنس بڑی دور تک پہنچ گئی ہے. حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دے زمانے دے اندر خانہ کعبہ جس ویلے پہلے دا تعمیر شدہ سی اور نالے قیامت تک باقی رہنا سی. حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دے دادے پردادے کول انہاں دے کول پنجی سی اور سرداری بھی ہے سی. بڑا لوگ چڑھاوے چڑھاندے ہوندے سی. کوئی دلیا پکا کے لے کے آ رہا، کوئی گاگر دودھ دی لے کے آ رہا، کوئی کچھ لے کے آ رہا. یمن دا ایک بندہ سی، انہوں بڑا دکھ لگا پھر خانے کعبے بڑا کچھ آ رہا، بڑے چڑھاوے چڑھ دے. کپڑیاں دی موج ہے، کھان پین دی موج ہے. شام نو انیاں پنڈاں بن کے ابو لہب اپنے گھر نوں لے جاندا. رات دے اندر ابو جہل کھڑا ہوندا 50 سکیم دے تحت ادھا کر لیندے ہیں. انہیں کہا خانہ کعبہ ٹھا دئیے، میں تھے خانہ کعبہ بنانا استغفر اللہ. اور او دے اندر پھر لوگ اون چھڑ کے چڑھاوے چڑھان واسطے آیا کرن گے. انہیں خانہ کعبہ بنا لیا. خانہ کعبہ تے ایک کوئی یہ دو تے ہو نہیں سکتے. ذہن چاہی سی بھی لوگ ادھر آن گے ادھر نہ جان گے. حضرات محترم پھر ایک دفعہ انج ہویا، سال تو بعد جدوں چڑھاویاں دا موقع آیا، کسی بندے دا زبردست قسم دا پریشر لیک ہویا تے انہیں گندہ کر دیتا.
ਜਿਹੜਾ ਉਹਨੇ ਬਣਾਇਆ ਸੀ। ਗੁੱਸਾ ਉਹਨੂੰ ਬੜਾ ਹੈ ਵੀ ਕੌਣ ਬੰਦਾ ਇਹ ਕੰਮ ਕਰ ਗਿਆ। ਗੁੱਸਾ ਆਇਆ ਤੇ ਹਾਥੀ ਇਕੱਠੇ ਕਰ ਲਏ। ਹਜ਼ਰਤ ਕਰਮ ਉਹਦਾ ਖਿਆਲ ਸੀ ਕਿ ਮੈਂ ਹਾਥੀ ਲੈ ਕੇ ਜਾਵਾਂਗਾ ਤੇ ਹਮਲਾ ਕਰ ਦੇਵਾਂਗਾ ਖਾਨੇ ਕਾਬੇ ਤੇ। ਨਬੀ ਕਰੀਮ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਦੇ ਪੈਦਾ ਹੋਣ ਦੇ ਅੰਦਰ ਹਜੇ 55 ਦਿਨ ਬਾਕੀ ਸੀ। ਬਹੁਤ ਬੜੀ ਫੌਜ ਅਬਰਾ ਲੈ ਕੇ ਕਿੱਥੇ ਆ ਗਿਆ? ਇਹ ਸੀ ਫਸਾਦ ਕਰਨੇ ਵਾਲਾ। ਮਾਲਿकुल मुल्क ने भी फैसला कर लिया जे तू फसाद वाला मसला लैके खाने काबे वाल जा रहे हैं तो मैं अमन पैदा करने वास्ते चिड़ियाँ भेज देवांगा। सुभान अल्लाह। जिते फसाद है दारुल फसाद है उत्ते दारुल अमन भी है। आ गया लेके बहुत बड़ा लश्कर। हरम की हद में आया अबरहा तो रुक गया हाथी। ਉਹਦਾ ਖਿਆਲ ਸੀ ਕਿ ਹੁਣੇ ਜਾ ਕੇ ਟੱਕਰ ਮਾਰਨਗੇ, ਖਾਨੇ ਕਾਬੀ ਦੇ ਦੀਵਾਰਾਂ ਗਿਰਾ ਦੇਣਗੇ ਔਰ ਲੋਕ ਭੱਜੇ ਆ ਕੇ ਹਜ ਉੱਥੇ ਕਰਨਗੇ ਜਿਹੜਾ ਮੈਂ ਜਾਲੀ ਖਾਨਾ ਕਾਬਾ ਬਣਾਇਆ। ਅੱਜ ਕੱਲ੍ਹ ਜਾਲੀ ਸਿਸਟਮ ਬਹੁਤ ਚੱਲ ਰਿਹਾ। ਜਾਲੀ ਖਾਨਾ ਕਾਬਾ, ਜਾਲੀ ਪੀਰਾਂ ਦੀ ਭਰਮਾਰ ਹੈ। ਹਕੂਮਤ ਨੇ ਵੈਸੇ ਬੜਾ ਕੰਮ ਕੀਤਾ। गिरफ्तारियां जिस वे हुई उन्होंने पुलिस गई करान छापे बारे जाली अलहदा कर देते, असली जिक्र करने वाले अलहदा कर देते। और दुआ करो मालिकुल मुल्क सानू जाली पीरां तो बचन की तौफीक दे। उची आखो आमीन। खैर जनाब अली की जाली पीर साढ़े कमालिए दे कोल आ गया। पाकिस्तान बन तो पहली दी गल है आ गया जनाब अली जाली। औरतां कट्ठियां हो गई। पाकिस्तान दी माइयां भैन पता लगे से कि बाबा कोडू शाह आया बैठा। और कोई पुत्र लैन वास्ते पहुँच जानी है, कोई कहती मैं साढ़े खामद दे अच्छे ताल्लुकात नहीं। आके बैठ गया। काफ़ी सारियां औरतां कट्ठियां हो गई। हुण वो जाली कहंदा पता की है अल्लाह। जाली आखन लगा नहीं धियो भैनों इदां करो, मुँह तो कपड़े ला के बैठो क्योंकि मैं क़यामत वाले दिन तुहानूं पछाण के जन्नत च लैके जाना। सुभान अल्लाह नहीं उच्ची कहो अस्तगफिरुल्लाह। मौका होवे तो सुभान अल्लाह कहो, रहमत का जिक्र होवे तो कहो सुभान अल्लाह। ना कोई तस्करा होवे इदां दा ते फिर अस्तगफिरुल्लाह। एक थां तकरीर हो रही सी मेरी तो मैं दसिया मैं कि अबू जहल ने कलमा नहीं पढ़िया, बेईमान सीधा जहन्नम चले गया। कि बुढ़ा कहना सुभान अल्लाह ही कहना। हालांकि इत्थे अस्तगफिरुल्लाह कहना चाहिए। मौके मौके की गल है ना। हाँ रहमत का जिक्र होवे, हज का जिक्र होवे, उमरे का जिक्र होवे, नमाज का तस्करा होवे, फिर उत्थे सुभान अल्लाह कहना चाहिए। खैर तुसीं कहो कि मौलाना पीर की गल पूरी कर, फिर जरा हाथियों वाल आ जाओ। हजूर नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दे मैं कुर्बान जावां। आपने दस दिते तरीके सच्चा कौन है झूठा कौन है। और कहने लगा नहीं धियो भैनों इंज करो, चेहरे तो कपड़ा ला के बैठे मेरे सामने ताकि क़यामत वाले दिन मैं पछाण के ए मेरी मुरीदनी मैं जन्नत दे अंदर लैके जाना। एक सी ਤੁਹਾਡੇ ਘਰਾਂ 'ਚ ਜਿਵੇਂ ਨੇਕ ਮਾਈਆਂ ਰਹਿੰਦੀਆਂ ਭੈਣਾਂ ਰਹਿੰਦੀਆਂ ਸਾਡੇ ਘਰਾਂ 'ਚ, ਉਹਨੂੰ ਗੁੱਸਾ ਬੜਾ ਲੱਗਾ ਵੀ ਪਰਦਾ ਤੇ ਨਬੀ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਨੇ ਹੁਕਮ ਦਿੱਤਾ, ਪਰਦੇ ਦਾ ਹੁਕਮ ਤੇ ਕੁਰਾਨ ਨੇ ਦਿੱਤਾ। ਇਹ ਕਿੱਦਾਂ ਕਹਿੰਦਾ ਪਰਦਾ ਲਾ ਕੇ ਬੈਠੋ, ਚਿਹਰੇ ਤੋਂ ਕੱਪੜੇ ਇੱਕ ਪਾਸੇ ਹਟਾ ਕੇ ਬੈਠੋ। ਉਹ ਘਰ ਚਲੇ ਗਏ। ਚੱਕ 55 ਦੀ ਗੱਲ ਹੈ। पाकिस्तान बन तो पहले नहीं मदरसा रबानियाबाद के अंदर बनया। और घर के अंदर चली जाके अपने भरा कहा भी इदा का पीर साहब आया जड़ा कहता भी मूँह ढक के ना बैठो, मैं क़यामत वाले दिन तुहाडी सिफारिश करनी है, जन्नत च लैके जाना। उन्होंने गुस्सा आया। सब्जी वाली छुरी कोल पई सी, जाके पीर साहब दे इत्थों नक कट दिता। कहो अस्तगफिरुल्लाह। ये भी किस्म का है तो फसाद ही। जाके पुलिस में इतला दिंदा, यह गल चंगी सी। किसी बड़े आलम नाल गल करता भी इत्थे दे के चावा आया है, वो एवं खाम खा खराब कर रहे औरतों। इनू अमन कहते, इनू सलामती कहते। खुद बदला लेना, खुद लाठी चुक लेना, खुद पिस्तौल लेके बाहर आ जाना गलत गल है। खैर बहरहाल तवज्जो जरा करो। उन्हें आके नक वढ़ दिता। कहने लगा मरीदा तुहाडा बयान नारे तकबीर। लो जी असल बयान मौलाना अमजद साहब का होएगा। आ गल मैं खत्म करदा। नक कट दिता। कहने लगा ये आपने क्या किया, ये क्या किया। कहने लगा दरअसल जी तुसी मेरे पीर साहब हो तो क़यामत वाले दिन मैं भी तो पछानना ना मेरा पीर केड़ा है, मैं तां तुहाडा नक कट दिता। सुनिया फिर हमेशा हमेशा इदां दे पीर उस इलाके च नहीं आए जिते कुरान पढ़ाया जा रहा, जिते मदरसा कायम है, जिते अमन का दर्स दिता जाता, अमन का